میری کوئی گل نئیں مندا۔ ہور تے ہور سبزی والے پیسے وی پھٹی لان لگ گیا۔ ایہنے میرا جینا حرام کیتا اے۔ کی ہویا ای؟ تسی نا ہنے ایسے وقت میرے ابو نوں فون کرو، آ کے ماجد نوں لے کے جان۔ ایہنے مینوں بڑا ستایا اے۔ یار، تیرا چھوٹا بھرا اے، ہن تیرا غصہ لہنا، فیر تساں بھین بھائی بن جانا نا اس طرح۔ میرا غصہ نئیں لہنا اے، تسی فون کرو۔ یار، جدوں نواں نواں ویاہ ہویا نا، میں تینوں کہنا کہ اوہنوں کڈھ دئیے، اوہ توں منی نئیں۔ ہن میں جو آکھن ڈئی آں۔ اچھا، کرنا۔ اوہ آ گیا۔ تسی نا اوہدی کوئی گل نئیں جے مننی، ہر گل تے ناں کرنی جے۔ او عمران بھائی، ایتھے بیٹھے او؟ عثمان ہوٹل جیہڑا کھلیا اے، آؤ اوتھے دیسی گھیو چ دیسی مرغے دی کڑاہی بناندے نیں، کمال دی، آئیو کھان چلیے۔ ہیں؟ یار، میرے کول تے پیسے نئیں ہے۔ پیسے میرے کول جو ہے نیں، اللہ دے بندے، اٹھو۔ او یار، میں نا روٹی کھا لئی اے۔ دفتروں میں کھا کے آیا تے بھین تے روٹی پئی، میں کھا لئی۔ نئیں جانا فیر؟ بھائی، تہاڈا کی خیال اے، چلیے؟ ہاں، مینوں نا دیسی مرغا اگے ای بڑا پسند اے۔ جا دوسرے کمرے چ میرا بیگ لے جا۔ چلو اٹھو۔ توں کدھر؟ تہانوں تے میرا بھرا پہلے دن توں نئیں چنگا لگدا۔